کر غور تو ہاتھ دیاں انگلاں تے کر غور تو ہاتھ دیاں انگلاں تے کر غور تو ہاتھ دیاں انگلاں تے ہر ایک وچ فرق ضرور ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی ظالم تے کوئی مغرور کر غور تو ہاتھ دیاں انگلاں تے ہر ایک وچ فرق ضرور ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی ظالم کوئی مغرور تے کوئی ترسدا تن دیاں کپڑیاں تو کوئی ترسدا تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور او میاں ایک گل میری یاد رکھنا ورنہ ہر نے ایک دن ضرور پھر میں کیوں نہ کہنا جاواں بڑا بے مثال سن بھائی محمد ندیم بھائی غلام رسول بسم اللہ سنن والے اللہ تبارک و تعالی انہاں دے کاروبار اندر اللہ برکت عطا فرمائے اور مجاہد اسلام غازی اسلام بھائی محمد احسان یزدانی سٹی سینٹر والے انہاں دے چھوٹے بھائی آئے اور چاچا جی محمد یعقوب صاحب لاکھ ماسٹر کوٹھرا دا کشن انہاں دے بیٹیاں بھی چینل بنایا ہے دعا کرو اللہ تبارک و تعالی جنہیں آئے نے اللہ انہاں قبول و منظور فرمائے اور جنہیں ساتھیوں نے آج دا پروگرام سجایا سون والے اور ویڈیو والے اللہ سارے دے کاروبار اندر برکت عطا فرمائے اللہ تسی آئے اللہ تو آڑا بھی آڑا قبول و منظور فرمائے پھر میں کیوں نہ آیا کار منیے رب دی رضا سب اور جاندہ اللہ نہیں کسے نو پتا کل کی ہونا منی رب دی رضا سب جاندہ اللہ نہیں کسے نو پتا کل کی ہونا پائی رب کو ڈریے اچھا دم نہ بھریے پائی رب کو ڈریے اچھا دم نہ بھریے نہیں پل دیوسا کل کی ہونا منی رب دی رضا سب جاندہ اللہ نہیں کسے نو پتا کل کی ہونا ہونا او جو رب نو غیبانا لکھیا کسے پاسے بھی جانا ہونا او جو رب نو غیبانا لکھیا کسے پاسے بھی نہیں جانا بندہ ہووے کڈا بھی سیانا ہو جاندی خطا کل کی ہونا منی رب دی رضا سب جاندہ اللہ نہیں کسے نو پتا کل کی ہونا رب مرضی کرے دایو تے بادشاہیاں دیندا ایمان نال دسو بادشاہیاں دین والا کون ہے تے فقیریاں عطا کرن والا کون ہے رب چاہے تے بادشاہیاں عطا کر دے رب چاہے تے بادشاہی والا تخت الٹا کے رکھ دے نو پوچھن والا کوئی بھی نہیں ہے اور رب مرضی کرے دا او تے بادشاہیاں دیندا رب مرضی کرے دا او تے بادشاہیاں دیندا چاہے تک تو سٹیندا اونوں کون پوچھدا منی رب دی رضا سب
ذرا پیار نال کہہ دو سبحان اللہ سبحان اللہ محبت نال کہہ دو سبحان اللہ سبحان اللہ جنت اندر جانا چاہتے ہو پیار نال کہہ دو سبحان اللہ میں دعا کر لگا میں میرے مالکا جڑا زور لا کے دل دا زور لا کے سبحان اللہ کہے اللہ نو ایسے سوال اپنے کر بیت اللہ دی حاضری نصیب فرما دے اللہ جڑا سجاد کھڑیاں کر کے کہہ دے اجرات نو سدیاں اپنے پیغمبر دی دیدار خواب دے اندر نصیب فرما دے میں کیوں لایا کہاں چل گلیما نی ویکھ آئیے آمینہ دے گھر جو لال آئے نین سونا تے سونا مکھڑا سج کے سونا کمال آئے چل گلیما نی ویکھ آئیے آمینہ دے گھر جو لال آئے نین سونا تے سونا مکھڑا سج کے سونا کمال آئے لے گلیما نیرول مک گئے دکھ درداں دے بوئے ٹپ گئے مرتبہ پھر کہہ دیو گلیما نیرول مک گئے دکھ درداں دے بوئے ٹپ گئے او دکھ درداں دے بوئے ٹپ گئے بھاگ جا کے نی تیرے سادیاں بھاگ جا کے نی تیرے سادیاں غریبیاں نو سوال آئے بھاگ جا کے نی تیرے سادیاں غریبیاں نو سوال آئے آخری رات شان مصطفیٰ کانفرنس سے سیرت النبی صلی اللہ علیہ وسلم اس حوالے دنال میں چاہتا شاہ پیش کر کے اجازت چاہوں گا دعا کرو اجدہ مل بیٹھنا اپنی بار کے اندر قبول منظور فرمائے آمین سب نام پیارے لگے دینے ہے مکیرہ نام محمد اپنے سلام سب نام پیارے لگے دینے ہے مکیرہ نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے وقت ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکرا نام محمد دا ان مالو سردی لوڑ نہیں ان مالو سردی لوڑ نہیں اس نے مت دی بھی توڑ نہیں کس نے مت دی بھی توڑ نہیں سرمال دشایاں بھول ویندے بڑھدے تو غلام محمد دا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا ہے وارگ تن دیاں لیراں وی ہے وارگ تن دیاں لیراں وی کیتا خوب کرام محمد دا فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو بھی ہم دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ